میری نام منصب بی بی ہے میری عمر 35 سال ہے سات افراد سا گھر دے سے جیا میرا گھر الا شدا ایمیاں کو محنت مزدوری کرن دے او اٹھواں ایسا رہن دے ایمیاں کو خان دے پاسے اسا کو اٹھویں ایسا دی محنت اندی اسا گھر دا کاروبار کرن دو خرچہ کرن دے سے پہلے اسا محنت کرن دے اسے ایو کھانا ساڈا ایمیاں پورا مشکل تھیندا انتظام کیتو تے ایمیاں او تو ماں کو نہیں منگدی ہاسے ودے ادھارے ہائے اسا سا مجبور ہوں سا کو ادھارے پیسے دیو میری بیٹی بیمار ہے میرا گھر الا بیمار ہے میرا ہمد بیمار ہے اسا ہن کیا کروں تو میں دار تے ونجو ائی میں منت کروں ہا ودے اسا کو 1000 روپے دیو اسا کو 500 دیو اسا علاج کروں اسا محنت کر تے تا کو بھلا دے سوں مزدوری بیلی ویس او چوپا مرے سوں گاند وغیرہ پٹے سوں اسا بھلا اسا کو طریق دے پیسے ملتن 300 طریق دا ہوندے نکے نکے بیٹے ہن کو نال گدی منجا بیلی او پیسے رسامنے اسا جلو بیلی تسا وی نال انہیں کو گھن تے ونجا ہا شدی کو اسا پہلو غریب ہا تے سا کو شاید پتہ کینا ہا ماشاءاللہ یہ این آر ایس پی سپائپ دی ٹیم ائی ہے سا کو ہنے دے بارے میں سا کو پتہ ہر شے لگے بلا وزٹ دے بعد ساری منظوری آ گئی اکھ نے تہاڈی بکری دی منظوری آ گئی ہے اسا خوش تھی گیا سے بلا اسا منڈی تے گیا سے اسا سونے سونے بکریا چونیا سے بلا انہیں بکریا اوے ماشاءاللہ ساڈے ودھن ویاں ساڈیا میرا سات پھل تکڑن دو پھل میں ویچے اپنی بیٹی کیتے علاج کیتے سالی بیماری ہے پانچ پھل موجود کھڑن دو بکریاں موجود ہیں الا میرا کھیر کہنا ہوندا بال دا بھی کھیر ہون بال پیندے کلو میں ایک بیچیندیاں 60 روپے دا او اپڑے میں بچت کریندیاں میں بال جیلے آکسی ساری او دستا کہنی آئی سا سکول دی پنسل کہنی پہلے تا این کار بندی ہم ہے کتھو نے ساڈے سان ہن تے میرا اپنا کھیر دے ہن پہ پیسے منو کو چاڑی نے خوش تھی تے بال خوش تھی تے ودن پہ بس اپ خوش تھی ویندو میں آدی ہاں بلی تساں پڑھ پو ہو توڑی نوکری لگ ونجے لو کنجے کنجے اچھی اچھی چھاں تے بیٹھے ساڈی دل تا آدی ہے غریب ہندی ہائے اساں اوے بڑ پوں وا ساڈے بیٹے بڑ پوں میں نا ساڈیا بیٹیاں بڑ پوں میں نا ایں میں افاد سا کو ایما ک ڈھے ساری تبدیلی آ گئی افاد دے بار سا کو ہر شے افاد دی تے تاں اسا کو پہلے ای پتہ کانہ اے کیا ہے تے اے کیا نہیں ہن ماشاءاللہ سارے گھر والے اجازت دے دیندن سا کو پہلو کلا کانہ منجنے دے ہاں پہلے سا کو ای پتہ کانہ ہوندا ای منجنے کائیں نہیں کلہ ڈروں ہا ودیا ہن سا کو ڈر وی کہنی اسا ہن ماشاءاللہ اپ تکڑے تھی گیو جی ہاں پریشانی ہن ساری ختم ہو گئی ہے